الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما جڑے رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لنگنا چاہیدا ہے تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے او جگ رسدا عابد رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے اللہ پاک نے اس دنیا دا نظام ہی کچھ ایسا بنایا ہے کہ جڑی بھی چیز اتھے شروع ہوئی ہے انہیں ختم ضرور ہونا ہے اے رات شروع ہوئی ہے انہیں بھی ختم ہو جانا ہے اے پروگرام شروع ہوا ہے انہیں بھی ختم ہونا ہے ساڑھی زندگی اس وقت چل رہی ہے انہیں بھی ختم ہونا ہے ہر چیز جڑی شروع ہوئی انہیں ختم ہونا ہے اسی طرح سلسلہ نبوت شروع بھی ہویا اور ختم بھی ہویا اس وقت
دنیا دے اندر 3 آسمانی دین موجود نے، دین یہودیت، دین عیسائیت اور دین اسلام۔ تینوں مذاہب دے لوگاں دا اس بات تے اتفاق ہے کہ سلسلہ نبوت حضرت آدم علیہ السلام تو شروع ہوا، اور تنہ دا اس بات تے بھی اتفاق ہے کہ اس وقت سلسلہ نبوت ختم ہو چکے ہیں۔ البتہ تیسری بات اندر اختلاف ہے تنہ دا کہ او سلسلہ نبوت جڑا حضرت آدم تو چلیا سی وہ ختم کتھے ہویا۔ یہودی کہیں دینے کہ او حضرت موسیٰ علیہ السلام تے ختم ہو گیا، عیسائی کہیں دینے کہ او حضرت عیسیٰ علیہ السلام تے ختم ہو گیا۔ اسی مسلمان کہنے ہاں کہ سلسلہ نبوت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ختم ہو گیا۔ جڑی کتاب حضرت موسیٰ تے نازل ہوئی انہوں کہیں دینے تورات۔ تورات اندر کوئی ایک بھی ایسی دلیل موجود نہیں جڑی اس بات تے دلالت کر دی ہوئے کہ حضرت موسیٰ اللہ دے آخری نبی نے۔ حضرت عیسیٰ علیہ السلام تے جڑی کتاب اتری انہوں انجیل کہندے ہیں۔ انجیل اندر کوئی بھی ایسی عبارت موجود نہیں جڑی اس بات دی دلالت پیش کر دی ہوئے کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے آخری پیغمبر نے۔ جڑی کتاب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل ہوئی انہوں کی کہندے نے قرآن مجید۔ قرآن مجید اندر ایک نہیں، دو نہیں، ترے نہیں، بلکہ 20 آیات نے جڑیاں اس بات تے دلالت کر دیا نے کہ نبی کریم علیہ السلام اللہ دے آخری نبی نے۔ میں تو اڈے سامنے ابتداءً جڑی آیت پڑھاں گا او سورہ صف دی ایک آیت ہے۔ سورہ صف دی آیت نمبر 6۔ اس آیت اندر تانوں 3 دلیلہ ملن گیا۔ نمبر 1، حضرت موسیٰ اللہ کے آخری پیغمبر نہیں تھے۔ نمبر 2، حضرت عیسیٰ علیہ السلام بھی اللہ کے آخری نبی نہیں تھے۔ نمبر 3، حضرت عیسیٰ علیہ السلام کے بعد بھی سلسلہ نبوت جاری رہا۔ اے تینے مسئلے حل کر دیئے او آیت جڑی میں تو اڈے سامنے پڑھن لگا سورہ صف پارہ نمبر 28 تے آیت نمبر 6۔ توجہ نال سننی آیت او دے ترجمے تے بھی غور کرنا ہے۔ اینی مسئلہ ختم نبوت دا جدوں ہوئے نا ادو اینی توجہ دیا کرو جنی توجہ تسی دکان تے بیٹھے گاہکاں نو دین دیو، کیونکہ ایڈا اہم مسئلہ ہے۔
وہ تہاڈی روٹی دا مسئلہ ہے، یہ تہاڈے ایمان دا مسئلہ ہے۔ اس واسطے مسئلہ ختم نبوت سنن لئی تانوں بالکل چکنے ہونا چاہیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ فرمایا وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ، جب کہا عیسیٰ ابن مریم نے انی رسول اللہ الیکم، میں رسول بنا کر بھیجا گیا ہوں تمہاری طرف۔ میں نو بھیجن دا مقصد کی ہے، میں تواڈے وال کیوں بھیجیا گیا ہوں؟ موٹے موٹے مقاصد دے وچوں دو مقصد نے، مصدقا لما بین یدی من التورات، میں تصدیق کرنا آیا ہوں اس کتاب دی جڑی کتاب میرے تو پہلا نازل ہوئی ہے، جیدہ نام تورات ہے۔ گجرا والے دے باسیا گل بڑی سیدھی سیدھی ہے، جے تو سمجھنا چاہیں جدو حضرت عیسیٰ پیغمبر نے انجا کیا میں اس کتاب دی تصدیق کرنا آیا جیڑی میرے تو پہلا نازل ہوئی ہے۔ اس گل نے ثابت کر دیتا حضرت موسیٰ پیغمبر آخری نبی نہیں، بلکہ حضرت موسیٰ تو بعد بھی کوئی نبی آیا ہے تو نے آکے آکھیا کہ میں تصدیق کرنا اس کتاب دی جڑی میرے تو پہلے نازل ہوئی ہے، جیدہ نام تورات ہے، تورات حضرت موسیٰ تے نازل ہوئی ہے۔ اگے کی فرما دینے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ، اور میں تانوں خوش خبری دینا آیا ہوں اس رسول دی جڑا میرے تو بعد آئے گا۔ جدو حضرت عیسیٰ پیغمبر نے اے جملہ بولیا، حضرت عیسیٰ پیغمبر جس جملے نے ثابت کر دیتا کہ حضرت عیسیٰ بھی اللہ دے آخری نبی نہیں، اگر نبی ہندے تے تو اپنے بعد اندر آن والے نبی دی بشارت نہ دیں دے، لفظ رسول نہ بول دے۔ فرما دینے وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، میرے تو بعد ایک نبی آئے گا، ایک پیغمبر آئے گا، ایک رسول آئے گا، او دا نام احمد ہوئے گا۔ کی نام ہوئے گا بولو؟ احمد ہوئے گا، احمد ہوئے گا۔ شکل میں اجمل، عقل میں اکمل، نطق میں فیصل، خلق میں افضل، جامع مجمل، خطبہ احمد صلی اللہ علیہ وسلم۔
اللہ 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 صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا رشتوں میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم راہ میں کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم یار درود پاک نہیں پڑھتے قاری صاحب پڑھ دینا نال پڑھو مجمع گونج ہے خیالی کی فضا جڑی ہے نا ادھی رات دے ٹائم ہے درود پاک نہ گونجنی چاہیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی درود اللہ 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 صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار قرآن پاک دی ایک ہے جڑی میں پڑھی ہے ایدے جو تین مسئلے ثابت ہو گئے حضرت موسیٰ بھی آخری نبی نہیں حضرت عیسیٰ بھی آخری نبی نہیں بلکہ حضرت عیسیٰ تو بعد بھی سلسلہ نبوت جاری رہا ایک رسول آئے جنہ دا نام احمد سی ہونا احمد کون نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لی خمسۃ اسماء فرمایا اللہ پاک نے میں 5 نام دیتے 5 میں جو پہلا نام کیے انا احمد انا احمد انا احمد میرا نام محمد ہے وانا محمد میرا نام محمد ہے لہذا پتہ لگ گیا جس نبی کا نام احمد ہے وہ میرے نبی ہیں جس نبی کا نام محمد ہے وہ ہمارے نبی ہیں نبی پاک علیہ السلام آئے جدو اللہ دے پیغمبر آ گئے نا اللہ پاک نے میرے نبی دے قرآن اتاریا اور میرے پیغمبر دی زبان چو اعلان کروایا محبوب کہہ دیو نا ما کانا محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما اللہ اللہ میں قربان جاواں اے میرے محبوب پیغمبر کہہ دو نا ما کانا محمد نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم تمہارے مردوں میں سے کسی کے باپ ولیکن رسول اللہ یعنی حقیقی باپ ولیکن رسول اللہ مگر وہ اللہ کے رسول ہیں وخاتم النبیین اور خاتم النبیین ہے خاتم النبیین دا معنی کیا ہے آج لوگ کا معنی بدل دیتا ہے آج لوگ معنی بدلن دی کوشش کر دینے آج لوگ لفظ خاتم نال چھیڑ چھاڑ کر دینے آج لوگ لفظ خاتم دے بارے طرح طرح دے تعبیرات کر دینے خاتم النبیین دا معنی کیا ہے تفسیر تبری والے نے لکھے ہے خاتم النبیین دا معنی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری پیغمبر نے تفسیر کرتبی جمدہ لکھے ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری پیغمبر نے اللہ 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 حضرات دی وقار
ज़ाद अल-माद दे अंदर लिखा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे आखिरी पैगंबर ने। इमाम राग़िब अस्फ़हानी ने मुफ़रिदातुल कुरान अंदर लिखा है मेरे पैगंबर अल्लाह दे आखिरी पैगंबर ने। अल्लाह अल्लाह इमाम फ़राल बग़वी ने मालिमुत तंज़ील अंदर तफसीर करने लिखा है माकाना मोहम्मदुन दी तफसीर अंदर फरमाया है कि मनी पाक नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने। हज़रात दी वकार तवज्जो कर दे जाना दराओ ज़ादुल मसीर दे अंदर इमाम इब्न जौज़ी ने लिखा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे आखिरी पैगंबर ने। अहकामुल कुरान वाले ने लिखा है तफसीर अंदर ज़ायदी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे आखिरी पैगंबर ने। हाफ़िज़ इब्न कसीर रहमहुल्लाह ने तफसीर इब्न कसीर अंदर लिखा है माकाना मोहम्मद दी तफसीर अंदर नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने। हजरत मौलाना सनाउल्लाह अमरसरी रहमतुल्लाह अलैह ने तफसीर सनाई अंदर इस आयत दे तहत लिखा है आखिरी नबी मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने। तफसीरुल कुरान दे अंदर हजरत मौलाना अब्दुर रहमान कैलानी रहमतुल्लाह अलैह ने लिखा है अल्लाह दे महबूब पैगंबर अल्लाह दे आखिरी पैगंबर ने। हजरत दी वकार साहिब मारिफुल कुरान वाले ने लिखा है महाकाना मोहम्मद दी तफसीर अंदर नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने। इन्नियां तफसीरां तो बाद अगर कोई बंदा कहे मुफस्सर अपने कोलों तफसीर लिखदा है मैं मुफस्सर दी ज़बान ते यकीन नहीं करदा मुफस्सर कहे नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने कोई शक कर सकदा है। इमाम इब्ने कसीर तफसीर अंदर लिखण नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने कोई शक कर सकदा है। मालिमुत तंज़ील वाला लिखे नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने कोई शक कर सकदा है। मुफ़रिदातुल कुरान वाला लिखे नबी पाक अल्लाह दे आखिरी पैगंबर ने कोई शक कर सकता है। लेकिन अगर खुद अल्लाह दे पैगंबर कह देन खुद नबी पाक फरमा देन कि ये जो कुरान पाक की आयत है मा काना मोहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबिय्यीन खातमुन नबिय्यीन से मुराद ये है कि मेरे बाद कोई नबी नहीं। फिर ते मेरे ख्याल अंदर शक नहीं रहना चाहिए। फिर जिहड़ा शक करे ओहदे अपने अंदर शक है। फिर जिहड़ा इस गल नूं गलत आखे वो आप गलत है। फिर जिहड़ा इस गल नूं जनाब कूड़ा मन्ने वो आप कूड़ा है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया खोलिए जामे तिरमिज़ी खोलिए मुस्नद अहमद खोलिए अबी दाऊद शरीफ नबी पाक अलैहिस्सलाम फरमाते ने आना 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 खातमुन नबिय्यीन ला नबी आबादी ला नबी आबादी ला नबी आबादी। ओ कायनात दे लोगो मैं हूँ खातमुन नबिय्यीन। इसका माना समझ लो ताकि 14वीं सदी के अंदर किसी नू दौरा ना पै जाए किसी नू हैदा ना हो जाए किसी नू बीमारी ना पै जाए। ला नबी आबादी खातमुन नबिय्यीन दा माना की है मेरे बाद नबी कोई नहीं। लिहाजा साबित हो गया मेरे नबी तो बाद दानश्वर आ सकते ने मुफक्कर आ सकते ने मुदब्बर आ सकते ने पीर आ सकते ने जज आ सकते ने जस्टिस आ सकते ने गद्दी नशीन आ सकते ने सदर आ सकते ने मदर आ सकते ने वजीर आजम आ सकते ने अमीर आ सकते ने खलीफे आ सकते ने। मेरे पैगंबर तो बाद ये सारे आ सकते ने पर मेरे नबी तो बाद कयामत आ सकती है पर जग ते दूजा नबी नहीं आ सकता। अल्लाह अल्लाह तवज्जो करना खदरात दी वकार गौर कर दे जाना दराओ। खुद मेरे नबी ने बात ये बता दी ला नबी आबादी ला नबी आबादी। खुद मेरे नबी ने बात ये बता दी ला नबी आबादी ला नबी आबादी। हर ज़माना सुन ले ये नवाए हादी ला नबी आबादी ला नबी आबादी। उनके बाद उनका मर्तबा कोई भी पाएगा न लोगो पाएगा न लोगो।
کہہ کر مہر ہی لگا دی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات حرف آخر ذات انفرادی لا نبی آبادی لا نبی آبادی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی آبادی لا نبی آبادی اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما اللہ اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا میں جامع ترمذی دی روایت بیان کی تھی میرے نبی نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی میں اللہ کا آخری نبی ہوں میرے بعد کوئی نبی نہیں آئے گا اللہ معجم الکبیر للطبرانی حسن سند نہ روایت بیان کر رہے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے ہیں یا ایوہ الناس انہو لا نبی بعدی اے کائنات کے لوگوں میرے بعد کوئی نبی نہیں ہے ولا امت بعدکم اور تمہارے بعد کوئی امت نہیں ہے اللہ اللہ صحیح مسلم دی روایت پڑھن لگا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماتے ہیں انا آخر الانبیاء میں نبیاں وچوں نبی آخریاں و مسجدی میری مسجد نبیاں دیاں مسجداں وچوں مسجد آخری ہے موتا امام مالک پڑھ لگا حضرت امام مالک رحمہ اللہ حدیث لے کے آئے نبی پاک فرماتے ہیں لیسا یبقا بعدی من النبوہ میرے بعد نبوت باقی نہیں رہی میرے بعد سلسلہ نبوت ختم ہو چکا ہے یہ روایت حضرت امام مالک نے موتا امام مالک اندر لے کے آم دیگے اس حدیث نو روایت کون کر دینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ دے کولوں 10 تابعیاں اس روایت نو بیان کیتا ایک نے نہیں دو نے نہیں تین نے نہیں 10 تابعیاں بیان کیتا حافظ زبیر علی زئی رحمہ اللہ نے ایک کتاب لکھی ہے جدا نام لکھیا مسئلہ ختم نبوت اس کتاب اندر انہاں حدیثاں جمع کیتیاں آیات جمع کیتیاں اور راوی جمع کیتے جنہاں ختم نبوت دیاں حدیثاں بیان کیتیاں تقریباً 24 تو لگ کے 30 تک اور راوی نے جنہاں میرے نبی پاک تو ختم نبوت دیاں روایتاں بیان کیتیاں سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ختم نبوت تے 26 حدیثاں روایت نے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ختم نبوت تے 26 حدیثاں روایت نے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ
عالم دے کولوں ختم نبوت 36 حدیثاں روایت نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی دے کولوں ختم نبوت 40 حدیثاں روایت نے سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالی دے کولوں ختم نبوت 38 حدیثاں روایت نے سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالی دے کولوں ختم نبوت 39 حدیثاں روایت نے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ اندلیبہ طیبہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ختم نبوت 31 حدیثاں روایت نے حضرات دی وقار راوی کٹھے کر حدیثاں کٹھیاں کر سنداں کٹھیاں کر تفسیراں کٹھیاں کر اقوال مفسرین دے کٹھے کر قرآن دیاں آیتاں کٹھیاں کر سارے انو جمع کر مسئلہ کی نکلے گا مسئلہ ہی نکلے گا قرآن کتاباں چو کتاب داخری ہے مسجد نبی نبیاں دی مسجد وچو مسجد آخری ہے اسی امتاں وچو امت آخریاں میرے نبی دی ذات نبیاں دی ذات چو ذات آخری ہے میرے نبی دی بات نبیاں دے وچوں بات آخری ہے اللہ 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 میرے نبی دی ذات بھی آخری بولو بات بھی اللہ اللہ میرے آقا میرے مدنی جیسا کوئی حسین نہیں میرے آقا میرے مدنی جیسا کوئی حسین نہیں نبیوں کے وہ خاتم ہیں نبیوں کے وہ خاتم ہیں ہمیں اور کسی پہ یقین نہیں نبیوں کے وہ خاتم ہیں ہمیں اور کسی پہ یقین نہیں ان کی غلامی میں گئے جینا ان کی غلامی میں گئے مرنا ان کی غلامی میں گئے جینا ان کی غلامی میں گئے مرنا ان کا دامن چھوٹ نہ جائے ایسا ہرگز کبھی نہ کرنا ایسا ہرگز کبھی نہ کرنا جو ختم نبوت کو نہ مانے جو ختم نبوت کو نہ مانے اس جیسا کوئی لعین نہیں جو ختم نبوت کو نہ مانے اس جیسا کوئی لعین نہیں ختم نبوت دے پروانے تشریف فرماؤ تے بلند آواز نال جواب دیو نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ اللہ قرآن کاری بنیامین آباد صاحب اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال لہذا قرآن دیاں آیتاں ثابت کر دیاں نے میرے نبی دیاں حدیثاں ثابت کر دیاں نے حضرات تیزی وقار پتہ لگا میرے نبی اللہ دے آخری پیغمبر آپ تو بعد جگ دے کوئی نبی نہیں آئے گا جے نبی نہیں آئے گا تے پھر کون آئے گا خود میرے پیغمبر نے فرمایا ابو داؤد شریف کھولیے مسند احمد کھولیے میرے آقا فرماندے نے انکو سیکون فی امتی ثلاثون کذابون ایک روایت اندر دجالون دے الفاظ آئے وَيَدْعَمُ كُلُّهُمْ أَنَّهُ نَبِيٌّ او کما قال فرمایا میرے تو بعد 30 آن گے جھوٹے آن گے میرے تو بعد 30 آن گے دجال تے فریبی آن گے وَيَدْعَمُ كُلُّهُمْ
ہر ایک انہاں وچوں دعویٰ کرے گا کہ میں نبیاں لیکن میرے امتیوں بھلیکھا نہ کھایا جائے، میرے امتیوں کسے دے مگر نہ لگیا جائے، انا خاتم النبیین، میں آخری نبی اب دے میرے تو بعد نبی کوئی نہیں، لہذا پتہ لگا میرے نبی تو بعد نبی تے نہیں آنے، جڑا نبوت دا دعویٰ کرے گا جھوٹا تے دجال ہوئے گا۔ حضرات عزیز وقار 14 صدیاں گزر چکیاں نے، 14 صدیاں دی اندر مختلف ادوار دے اندر اپنے اپنے حصے دی لعنت دا توق اپنے گلے وچ پان واسطے کوئی نہ کوئی اٹھدا ہے اور نبوت دا جھوٹا دعویٰ کر لیندا ہے۔ 150 سال پہلے اس برے صغیر اندر بھی یہ لعنت دا توق ایک بندے نے اپنے گلے وچ پایا اور جناب نبوت دا دعویٰ کر لیا، کہنے لگا میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا پیغمبر ہاں۔ حضرات عزیز وقار میں اس گل دا یقین کرنا وا، مجھے اس بات کا اعتراف ہے، مجھے یہ بات ماننے میں کوئی دقت نہیں ہے۔ حضرات عزیز وقار مرزے کے اس جھوٹے دعوے کو جھوٹا ثابت کرنے کے لیے اور ختم نبوت کے لیے تمام مسالک نے کوششیں کی، مکتبہ بریلویت کی کوشش بھی ہے، جو بندیت کی کوشش بھی ہے، لیکن جگ جان دا اس گل نو روز روشن دی طرح گل یہاں ہے۔ مرزا یب دے تابوت اندر پہلا کل ٹھوکیا ہے تے حضرت مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے ٹھوکیا ہے۔ وہ کون ہے؟ وہ اہل حدیث دے سرخیل نے۔ وہ کون ہے؟ وہ میرے مسلک دے شہزادے نے۔ وہ کون نے؟ وہ میرے مسلک دے کا عالم نے جنہ سب تو پہلا مرزے تے کفر دا فتویٰ لگایا ہے، اور خود مرزے نے اپنی تحریران دے اندر ایک گل لکھی ہے، میرا سب تو بڑا مخالف سید نذیر حسین دہلوی ہے۔ سید نذیر حسین دہلوی کون نے؟ اے بھی اہل حدیث نے، میرے عالم نے، میرے بڑے نے، میرے سلف نے۔ حضرات عزیز وقار ایک گلاں تانوں دسن دا مطلب ہے وے اسی ستے پے ہاں، ستے رہو، آرام کرو، ریسٹ کرو، کوئی ضرورت نہیں کچھ کرم دی، دکاناں کھولیا کرو، ہٹیاں تے جایا کرو، پٹھے وڈیا کرو، موجاں کریا کرو، کادی لوڑ ہے ختم نبوت لئی بولن دی؟ مینوں تے اے سمجھ نہیں آندی ختم نبوت دی خاطر جڑے نعرے نہیں لا سکدے انہاں جانا کتھوں دینیاں نے، انہاں ختم نبوت لئی کم کادا کرنا ہے۔ حضرات عزیز وقار میں سمجھنا ہاں ختم نبوت دا دیوانہ تو ادن بنے گا، ختم نبوت دا پروانہ تو ادن بنے گا کہ جتھے ختم نبوت لفظ آ جائے تینوں پیران دے بل رڑ کے آنا پوے، تو رڑ کے پہنچ جا۔ جتھے ختم نبوت لئی بلانا پوے اتھے گونگے بھی بولن لگ پین، جتھے ختم نبوت دا مسئلہ آ جائے اتھے خون بہانا پوے بہا دیو۔ ختم نبوت دا دیوانہ میں تینوں ادن مننا گا، پروانہ تینوں میں ادن مننا گا جدن تیری اندر جذبہ آ گیا۔ اور جتھے جناب پارٹیاں تے جانا ہے 2-2 کلو مٹھیائی لے کے جانا ہے، مٹھیائی دی جگہ تے جدن تو جناب القادیانیہ کتاب لے کے جائیں گا تحفے دی اندر، جدن تو حافظ زبیر علی زئی حافظہ خط رحمت اللہ علیہ دی کتاب مسئلہ ختم نبوت بطور گفٹ لے کے جائیں گا، اور دن میں مننا گا تو واقعی ختم نبوت دا دیوانہ، تو واقعی ختم نبوت دا پروانہ، واقعی تیرے دل اندر ختم نبوت دی جاگ جاگ گئی ہے۔ تے جنی دیر تک یہ نہیں ہونا انی دیر تک کچھ نہیں ہونا۔ آؤ ختم نبوت واسطے اپنے آپ نو بیدار کر لو، اپنے آپ نو تیار کر لو۔ رب کعبہ دی قسم ہے جس بندے دے دل وچ ختم نبوت دا پیار نہیں او دے تو وڈا بے غیرت کوئی نہیں۔ جس بندے دے دل اندر ختم نبوت دا حیا نہیں اس تو وڈا بے حیا کوئی نہیں۔ جس بندے دے سینے اندر ختم نبوت دے عقیدے دی پہچان کوئی نہیں اس تو وڈا جاہل کوئی نہیں۔ سب تو بڑا عقل مند ہوئے جڑا ختم نبوت والا، ختم نبوت واسطے محنت کر دے، ختم نبوت واسطے قربانی دیندا ہے۔ اج دے دن آؤ عہد کرو، اج دے دن اپنے آپ نو تعمیر کرو، اج دے دن اپنے اندر جذبہ پیدا کرو، اپنے بچیاں نو سکھاؤ، اپنے بچیاں نو تعلیم دے دیو۔ کٹ جانا ہے، مر جانا ہے، پر اللہ دے پیغمبر دی ختم نبوت آن چان دینی نہیں آن دینی۔ مرکزی جمعیت اہل حدیث پاکستان مولانا محمد حسین بٹالوی ذرا زور سے مجاہدین
ताजिर खत्म नबूवत का तज़किरा है। मौलाना मोहम्मद हुसैन बटालवी, मौलाना मोहम्मद हुसैन बटालवी, मौलाना मोहम्मद बशीर सैसवानी, मौलाना सनाउल्लाह अमृतसरी, नाराए तकबीर, ताजदारे खत्म नबूवत, बुलबुले कुरान, कारी बिन्यामीन आबसा। बस दिल विच इन्नी को गल तुहाडे आ जाए, ਇਹ ਗੱਲ ਤੁਸੀਂ ਦਿਲ 'ਚ ਪੈਦਾ ਕਰ ਲਓ, ਇੰਨਾ ਕੁ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਵਿੱਚ ਫਿਕਰ ਆ ਜਾਏ ਕਿ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਏ, ਪਾਣੀ ਕਿਤੋਂ ਲੱਭਦਾ ਨਾ ਹੋਏ, ਹੋਂਠ ਖੁਸ਼ਕ ਹੋਏ ਹੋਣ, महबूब दे हाउस से जाइए ते कमली वाला किते ये ना कह देवे ओ मेरी खत्मे नबूवत दे डाके वजदे रहे ते तू हड्डियां चलांदा रहे ते अज पानी लैन आ गया मेरे कोलों। बस जे इन्ना क फिक्र सीने च आ जाए ते अल्लाह दी कसमें सारे रौले हल हो जाएंगे। अल्लाह तफक्कुर व तदब्बर अपने अपने सीने च पैदा करम दी तौफीक अता फरमाए। व आखिरु दअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।